اگر تسیں دنیا دا نقشہ سامنے رکھ کے صرف اک ایسی جگہ تلاش کرو جتھے چند کلومیٹر دا سمندری راستہ جیہڑا ہے نا، اوہ پوری دنیا دی جیہڑی معیشت دی رفتار ہے نا، اوہدا پہیہ جام کر دے گا، تے اوہ جگہ ہن تہانوں ساریاں نوں پتہ کیہڑی ہے۔ اوہ جگہ ہیگی ہے آبنائے ہرمز۔ وجہ صرف ایہہ نہیں ہے کہ اوتھے امریکہ اور ایران آہمنے سامنے نیں، بلکہ اس واسطے وی ہے کہ خطے دے وچ پیدا ہون والی جیہڑی کشیدگی ہے نا، ایہدا اثر منٹاں سیکنڈاں دے وچ عالمی منڈیاں، تیل دیاں قیمتاں، جہاز رانی اور سرمایہ کاری دے اتے ڈائریکٹ پیندا ہے۔ تاں کر کے ایہہ آبنائے ہرمز جیہڑی نا، ایہہ بڑی امپورٹنٹ ہے۔ دونوں ممالک دی طرفوں سخت بیانات، فوجی نقل و حرکت اور اک دوجے دے اتے الزامات مسلسل لگدے پئے۔ کوئی وی جیہڑا نا اوہ ہار منن نوں تیار نہیں ہے۔ ایون کہ تازہ ترین بیان آ گیا، ایران نے آکھیا کہ جدوں تک سانوں ایہہ پتہ نہیں نا چلدا کہ بھئی اسیں فاتح ہاں، اسیں جتے ہوئے ہاں، اسیں جنگ بند نہیں کرنی۔ اودھروں امریکی سینٹ کام نے وی کہہ دتا ہے کہ جناب، اسیں وی نہیں چھڈنا ہیگا۔ حالانکہ اصل جنگ تاں ہیگی سی اسرائیل دی ایران دے نال، لیکن ایہدا بیڑا چکیا امریکہ نے اپنے موڈھیاں دے اتے۔ ایہہ جیہڑا آبنائے ہرمز بند ہے، ایہدے کر کے پوری دنیا دے ممالک دے اتے ایہدا اثر آندا پیا ہے اور معیشت دا بیڑا غرق ہوندا پیا ہے۔ واشنگٹن دی کوشش ہیگی کہ خلیج دے وچ سمندری راستے محفوظ رہن اور دوجے پاسے ایران ایہہ پیغام دیندا ہے کہ اگر ایہدے اتے دباؤ ودھایا تاں فیر کی ناں لیندے نیں، اوہ آپدے جغرافیائی جیہڑا اوہدا اثر رسوخ ہے نا، اوہ دسے گا کہ دنیا دی شاہ رگ میں پھڑ کے رکھی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تسیں دیکھ رہے ہیں 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اگر تسیں دنیا دا نقشہ سامنے رکھ کے صرف اک ایسی جگہ تلاش کرو جتھے چند کلومیٹر دا سمندری راستہ جیہڑا ہے نا، اوہ پوری دنیا دی جیہڑی معیشت دی رفتار ہے نا، اوہدا پہیہ جام کر دے گا، تے اوہ جگہ ہن تہانوں ساریاں نوں پتہ کیہڑی ہے۔ اوہ جگہ ہیگی ہے آبنائے ہرمز۔ ایہی اوہ راستہ ہے جتھے اج اک واری فیر دنیا دیاں نظراں بالکل سدھیاں ہوئیاں پئیاں نیں، جمیاں پئیاں۔ وجہ صرف ایہہ نہیں ہے کہ اوتھے امریکہ اور ایران آہمنے سامنے نیں، بلکہ اس واسطے وی ہے کہ خطے دے وچ پیدا ہون والی جیہڑی کشیدگی ہے نا، ایہدا اثر منٹاں سیکنڈاں دے وچ عالمی منڈیاں، تیل دیاں قیمتاں، جہاز رانی اور سرمایہ کاری دے اتے ڈائریکٹ پیندا ہے۔ تاں کر کے ایہہ آبنائے ہرمز جیہڑی نا، ایہہ بڑی امپورٹنٹ ہے۔ سارا رولا ہی آبنائے ہرمز دا چلدا پیا اج کل۔ آہ جیہڑی پچھلے دناں دے وچ امریکہ اور ایران دی جیہڑی کشیدگی ہے نا، اور ایہہ اک واری دوبارہ جیہڑی زندہ ہو گئی ہے، اک واری ایہہ سوال دوبارہ زندہ کر دتا ہے کہ کی مشرق وسطیٰ اک نویں بحران دے ول جاندا پیا ہے اور کی ہجے وی سفارت کاری دی جگہ جیہڑی ہیگی اوہ موجود ہے؟ پاکستان تاں خیر کوشش کردا ہی پیا، کی ہجے وی موجود ہیگی ہے یا ایویں لڑدے رہن گے؟ دونوں ممالک دی طرفوں سخت بیانات، فوجی نقل و حرکت اور اک دوجے دے اتے الزامات مسلسل لگدے پئے نیں۔ کوئی وی جیہڑا نا اوہ ہار منن نوں تیار نہیں ہیگا۔ ایون کہ تازہ ترین بیان آ گیا، ایران نے آکھیا کہ جدوں تک سانوں ایہہ پتہ نہیں نا چلدا کہ بھئی اسیں فاتح ہاں، اسیں جتے ہوئے ہاں، اسیں جنگ بند نہیں کرنی۔ اودھروں امریکی سینٹ کام نے وی کہہ دتا ہے کہ جناب، اسیں وی نہیں چھڈنا ہیگا۔ سو جناب والا، بیانات دونوں پاسے بڑے کڑاکے دار آندے پئے نیں۔ دنیا دیاں وڈیاں طاقتاں اس بحران نوں صرف دو ممالک دے درمیان جھگڑا نہیں سمجھدیاں پئیاں۔ اصل تاں گیم ہی ایہہ ہے۔ ایہدی وجہ ایہہ ہے کہ آبنائے ہرمز توں روزانہ دنیا دے تیل دا بہت وڈا حصہ لنگھدا ہے اور اگر اس حصے دے اتے کوئی ماڑی موٹی وی رکاوٹ آ جاوے نا، تاں سب توں پہلے پتہ کی چیز مہنگی ہوندی ہے؟ آہ ساڈے پاکستانیاں نوں تاں پتہ ہی ہیگا ویسے۔ سب توں پہلے مہنگا ہوندا تیل، فیر شپنگ جیہڑی انشورنس ہے، اوہدی لاگت جیہڑی اوہ وی ودھدی ہے۔ اس توں بعد اوبویسلی جدوں پیٹرول مہنگا ہوئے گا تاں ٹرانسپورٹ مہنگی ہوئے گی، اس توں بعد ٹرانسپورٹ مہنگی ہوندی ہے اور فیر آخرکار ایہدا بوجھ اک عام بندے تے پہنچدا ہے۔ ایہی وجہ ہے کہ سرمایہ کاراں توں لے کے حکومتاں تک نظراں جما کے بیٹھیاں نیں اس خطے دے اتے۔ پوری دنیا دے ممالک ایہہ چاہندے آ کہ کسے نہ کسے طریقے دے نال انہاں دوناں ممالک دی جیہڑی جنگ ہے نا، اوہ بند ہو جاوے۔ حالانکہ اصل جنگ تاں ہیگی سی اسرائیل دی ایران دے نال، لیکن ایہدا بیڑا چکیا امریکہ نے اپنے موڈھیاں دے اتے۔ اوہنے اسرائیل نوں دتا اپنا موڈھا کہ توں ساڈے موڈھے تے رکھ بندوق تے چلا دے ایران دے اتے، اور ایہی ہویا۔ بہرحال، مزیدار گل ایتھے ایہہ ہے کہ جنگ صرف میدان دے وچ نہیں لڑی جاندی، بعض اوقات جنگ دا خدشہ معیشت دا نقصان وی ہوندا ہے اور ایہی ہوندا پیا۔ تے جدوں کسے ملک نوں لگدا ہے کہ جی ہن تیل دی سپلائی جیہڑی ہے اوہ متاثر ہون لگی ہے، تاں اوہ پہلے ہی جیہڑا ہے نا اوہ تیل نوں ذخیرہ کرنا شروع کر دیندا ہے اور جیہڑیاں ایہہ کمپنیاں نیں، ایہہ پہلے ہی قیمت دی ایڈجسٹمنٹ کرنا شروع کر دیندیاں نیں اور مالیاتی منڈیاں وی اسی خدشے دے مطابق اپنے آپ تے جیہڑا ری ایکشن اوہ دیندیاں نیں۔ اور بعض اوقات گولی چلن توں زیادہ یا گولی چلن توں پہلے ہی معاشی نقصان ہونا شروع ہو جاندا ہے۔ اور ایہی وجہ ہے کہ مشرق وسطیٰ دے وچ ایہہ جیہڑا آبنائے ہرمز بند ہے، ایہدے کر کے پوری دنیا دے ممالک دے اتے ایہدا اثر آندا پیا ہے اور معیشت دا بیڑا غرق ہوندا پیا ہے۔ سمجھ لو کہ بھٹھا وہندا پیا ہے۔ امریکہ واسطے ایہہ معاملہ صرف ایران تک محدود نہیں ہیگا۔ واشنگٹن دی کوشش ہیگی کہ خلیج دے وچ سمندری راستے محفوظ رہن، اتحادی ممالک نوں یقین دہانی کرائی جاوے اور عالمی تجارت متاثر نہ ہووے، ٹھیک ہے۔ اور دوجے پاسے ایران ایہہ پیغام دیندا ہے کہ اگر ایہدے اتے دباؤ ودھایا تاں فیر کی ناں لیندے نے، اوہ آپدے جغرافیائی جیہڑا اوہدا اثر رسوخ ہے نا، اوہ دسے گا کہ دنیا دی شہ رگ میں پھڑ کے رکھی ہے۔ امریکہ بیان تاں دے دیندا ہے کہ میں چاہنا کہ ایداں ایداں ہووے، لیکن امریکہ نالو نال اک بیان دے نال دھمکی وی دے دیندا ہے، جس دھمکی دے کر کے اج ایران دے وچ، آبنائے ہرمز دے وچ ایہہ حالات و واقعات نیں، پوری دنیا دے وچ ایہہ حالات و واقعات نیں۔ ہن سوال ایہہ نہیں ہے کہ اگلا بیان کیہنے دینا، کیہنے نہیں دینا، اگلی دھمکی کیہنے دینی ہے، کیہنے نہیں دینی۔ اصل سوال تاں ہن ایہہ بنیا پیا ہے کہ جیہڑا ایہہ آبنائے ہرمز بند ہویا ہویا ہے، ایہدے اتے باقی ممالک دا کی رد عمل ہے؟ باقی ممالک کی کہن گے؟ دونوں ممالک، تہانوں کی لگدا کہ کوئی سفارتی راستہ اختیار کرنا چاہندے؟ پاکستان نے بڑی مشکل نال مشرق وسطیٰ دی جیہڑی ایہہ جنگ ہے، ایہہ رکوائی سی اور جنگ بندی کرائی سی، لیکن دونوں ملکاں نے اک نہیں سنی ہیگی۔ ایشیا ہو گیا، یورپ ہو گیا، افریقہ سمیت پوری دی پوری عالمی معیشت جیہڑی نا، اوہ ایہدے کر کے متاثر ہوئی پئی ہے۔ اور پاکستان نے ایہی کہیا کہ خطہ چاہندا ہے کہ یار امن ہووے، خطے دے وچ امن ہووے اور عام آدمی تک جیہڑا نا، اوہ عام انسان تک فائدہ پہنچنا چاہیدا ہے ہر چیز دا۔ جناب والا، اس سارے منظرنامے دے وچ اک حقیقت بڑی اہم ہے۔ اج دی دنیا اک دوجے توں اس حد تک جڑی ہوئی ہے کہ ہزاراں کلومیٹر دور ہون والا اک بحران جیہڑا نا، اوہ وی ہر ملک دے عام شہری دی زندگی دے اتے وی اثر پا سکدا ہے۔ تیل، تجارت، شپنگ، مہنگائی اور عالمی منڈیاں، ایہہ ساریاں ہی اک دوجے دے نال جڑیاں ہوئیاں۔ ایہہ چیز آبنائے ہرمز نے واضح کر دتی۔ اور اسی واسطے آبنائے ہرمز صرف اور صرف اک سمندری راستہ نہیں ہیگا، بلکہ عالمی معیشت دی نبض ہے۔ اور سمجھ لو کہ ایران نوں جیہڑا نا اوہ نبض تے چھڈ ہی دیو، ایہہ شہ رگ ہے۔ اور ایہہ شہ رگ جیہڑی ہے نا، اوہ ایران نے پھڑ لئی ہے۔ ایران نوں پتہ ہے کہ جی میں کتھے مات کر سکدا واں۔ ہن دنیا دیاں نظراں صرف اور صرف امریکہ یا ایران دے اتے نہیں ہے، بلکہ اس گل دے اتے وی ہے کہ آؤن والے دناں دے وچ کیہڑا ملک ہے جیہڑا سفارتکاری کردا اور کیہڑا کامیاب ہوئے گا۔ کی طاقت دی سیاست جیہڑی ہے اوہ چھاندی ہے پوری دنیا دے وچ؟ کی ایہہ کشیدگی گھٹ ہوئے گی اور دنیا نوں امن دا، سکون دا، سکھ دا ساہ آوے گا؟ کی حالات بہتر ہون گے؟ کی پاکستان دوبارہ سفارتکاری دے وچ کامیاب ہو سکدا ہے؟ دیکھو، میرا دل ایہہ کہندا ہے کہ ایہدے وچ کوئی شک نہیں ہیگا۔ ہجے وی پاکستان بیک ڈور پوری دی پوری کوشش کردا پیا ہے۔ فیلڈ مارشل سید عاصم منیر جیہڑے نیں اور وزیراعظم شہباز شریف جیہڑے نیں، اوہ مکمل سر جوڑ کے بیٹھے ہے۔ راتاں دی نیند نہیں آندی پئی اس ٹائم تک، کیونکہ اوہ چاہندے ہے کہ پاکستان دے وچ وی امن ہووے اور مشرق وسطیٰ دے وچ وی امن ہووے اور ہر عام شہری نوں، ہر عام انسان نوں ایہدا فائدہ پہنچے اور جیہڑی پوری دنیا ہے نا، ایہدے وچ امن شانتی ہونی چاہیدی ہے۔ ایہدے واسطے پاکستان دا کوشاں ہے۔ ہور کنے ممالک جیہڑے نیں اوہ کوشاں نیں اس کشیدگی نوں لے کے؟ ایہہ تسی مینوں کمنٹ چ دس سکدے ہو۔ بہرحال، تہاڈی ملاقات ہوئی اگلے وی لاگ دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔